غازی عباس جڑا کربلا دے میدان وچ مرشد فوجی اشقیاء نو اپنا تعارف بابی علی دے لہجے وچ کرائے. دل ہوے تے پڑھیے صدر سائیں. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ جڑے غازی تے نو کرو ہاتھ جاؤ بولو حیدری. سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ. غازی عباس کا دن تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں. ممبر تے کھلوتا بڑا ہی سونا بول دے پے ہو, بلکہ بڑی سونی دعا پہ کر دے ہو. اگلی سطر کیمرے والے تو پچھلیاں واسطے تواڈے واسطے صحیح سمجھ آوے تے ہن تسی دعا کرے ادلے بھرا ہی رل جاوے سارے. بابا جی ہو نہیں سکدا بندہ عزت عباس جان دو میں سطر اکھاں تے بندہ دعا نہ کرے. غازی عباس کربلا دے میدان وچ بعد تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. ایک بندے 9 لاکھ چو آکھے ہو سکے پھر تسی اپنا تعارف آف کرواؤ تے غازی پہ دل تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. میں فاطمہ زہرا کے مصلی کی دعا. شاباش, یہ ہاتھ اٹھے سونے لگے دن صحیح. سارے مل کے بولو حیدری. کیا بات ہے جناب. اے میں بسم اللہ کرا, اے دعا بڑھ دی ہے میری صحیح. اے دعا پہ نوکرا بھائی جتنی بار آنکھو نوکرا انہاں کہ پھر اپنا تعارف آپ کراؤ. تغادی پہ دل تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. میں فاطمہ زہرا کے مصلی کی دعا ہوں. میں فاطمہ زہرا. بھائی جان میں بسم اللہ کرا سر, بسم اللہ کرا میں جیو پہ عزادار وسن تواڈے ویڑے وسن بولو حیدری. الحمدللہ صحیح. میں پھر آکھ دینا جتنی باری آکھو تسی دعا پہ کر دیو تو میں کروڑ باری آکھنا. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا, میں فاطمہ زہرا کے مصلی کی دعا ہوں. میں فاطمہ زہرا. الحمدللہ. بسم اللہ جی. مالک تھوڑے رزق کی اضافہ فرماویں. حضرت عباس بعد تم کیسے سمجھ پاؤ گے میں کون. لطف آ رہے جناب, لطف آ رہے تو میں منزل ودھا رہا, میں منزل ودھاواں تے تسی دعا ودھا دے آئے. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. غازی پادر میں فاطمہ زہرا کے مصلی کی ہائے, میں فاطمہ زہرا کے مصلی کی. بابا جی ساری زندگی تہاڈی گزر گئی ہے بطول دے پتر دی نوکری دیندیاں میرے نالوں کروڑ درجے بہتر سمجھ دیو. تہاڈی دعا دا صدقہ میں 170 پڑھن لگا تے سمجھ میں دے چہرے پڑھن لگا. کتنیاں نو میری گل دی سمجھ آئی ہے تے کتنے میرے حق وچ دعا چکر سن. ایک بندے حضرت عباس نو آکھیا, اس آکھیا لکھاں دا لشکر لے کے اسی تہاڈے نال لڑن آیا تے غازی پہ دل خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت ہے خدا کی. ہائے صدقے مہربانی جی, مہربانی سر اے بزرگاں دے ہاتھ اٹھ رہے ہیں تے میرے حق وچ دعا ہو رہی ہے. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. مہربانی بھائی میں فاطمہ زہرا کے مصلی کی دعا ہوں. اس کہ تواڈے نال لڑن آیا تے غازی پہ دل خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت ہے خدا کے, خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت ہے خدا کے, خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت ہے خدا کے. مجھ سے نہ الجھنا کبھی میں قہر خدا ہوں. نوکری ہے صحیح. بولو حیدری. بڑی مہربانی سے بہت شکریہ جی. تہاڈی زندگی ہوئے میں نوکراں مجھ سے نہ الجھنا کبھی میں قہر خدا, مجھ سے نہ الجھنا کبھی میں قہر خدا, مجھ سے نہ الجھنا. ہائے یقین کرو بابا جی میرے آن دا مقصد حل ہو گیا. میں ممبر حسین تے کھلوتا, میں بسم اللہ کرا سہی. تہاڈی دعا چاہیے اور دعا میری سوچ تو زیادہ کر دیتی جی. میں بسم اللہ کرا
سر جتنی باری آخو خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت خدا کے خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت خدا کے خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت خدا کے مجھ سے نہ الجھنا کبھی میں کہہ خدا مجھ سے نہ الجھنا. سبحان اللہ بھائی میں تے بڑا مطمئن ہوندا پیا بھائی پہلی 17 تے اسد پیر جی بزرگوں اتنی دعا ہو گئی اگلی 17 تے پھر دعا ہو جاسی تے ماحول کچھ ہور پیا بن دے تے دعا ہی لین میں آیا محتاج دعا تے تواڈے حق وچ پہلی دعا کیتی ہے بھئی جیڑا ہاتھ حضرت عباس دی فضیلت تے اٹھے ہاتھ بڑی جلدی بادشاہ دی دہلیز تے مس ہوئے. اس تو وڈی دعا ہی کوئی نہیں. ہن اگے چلیے ایک بندے آکھیا بھئی ہو نہیں سکدا لکھاں دا لشکر ہوے جندے گھر تے علم ہے بندہ چپ رہیا مینوں دکھ لگ سی تہاڈا بولن میرے حق وچ دعا ہے داد نہیں ہے دعا ہے. انہاں آکھیا ہو ہی نہیں سکدا ایک پاسے لکھ ہوویں ایک پاسے حق اللہ ہوے ایک پاسے لکھ ہوویں ایک پاسے کوئی حق اللہ ہوے تے ہو سی کیا غازی پہ دینا دساواں وحدت کا بھرم ہے جو وہی میرا علم ہے وحدت کا خیر بسم اللہ کرا جی بسم اللہ کرا میں بسم اللہ کرا جی جنہاں لطف لیا ہے تے اگلی 17 میں انہاں واسطے پہ پڑھدا جڑے بندے اجے توڑی میرے ویکھ رہے ہیں. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. میں فاطمہ زہرا کے مصلی کی دعا ہوں غازی پادر مجھ سے نہ الجھنا کبھی میں قہر خدا ہوں. اس کیا کر کیا سکتے ہیں تعارف کرواتے غازی پادر وحدت کا بھرم ہے جو وہی میرا علم ہے وحدت کا بھرم ہے جو وہی میرا علم ہے وحدت کا بھرم ہے جو وہی میرا علم ہے سہارا کی میں تطہیر ہوں حیدر کی ملا میں بسم اللہ کراں بڑی مہربانی زہرا کی میں تطہیر ہوں حیدر کی ملا زہرا کی میں تطہیر ہوں حیدر کی ملا زہرا کی میں تطہیر. جیڑا بندہ جاندا ہے نا کہ جناب حضرت عباس سرکار محمد مصطفیٰ دی پاک بیٹی دی دعا دا نام ہے اس بندے میں داد بھی دینی ہے تے دعا بھی دینی ہے. جیڑا بندہ جاندا ہے جو عزت سیدہ کیا ہے مرشد جس بندے نو پتہ ہے جو پاک سیدہ دا مقام کتنا ہے. ہن باویری میرے تو پہلے بڑیاں سونیاں 17 پاک سیدہ دی عزت دیاں پڑیاں چلو 17 دے طبیعت فریش ہے جناب. ایک قصیدہ اور پڑھ دیں ایک قصیدہ میرا دل ہے میں تن 13 رجب دسنا کیونکہ بھائی میں گلی چاخ دیا ہے طیب بھائی انہاں آکھیا بھائی ایک قصیدہ سرکار علی دی آمد دا پڑھنا او دے تو پہلے 1 منٹ دی توضیح کر دیں بھی جڑے بندے جی سوال کر دیں کہ بادشاہ علی دا کعبے چون دا مقصد کی ہے کیوں آئے بادشاہ علی کعبے. میرا دل ہے بھی پنجابی زبان دی بڑیاں 2 لطف والیاں 17 نے انہاں 17 ہی سائیں جہان نو دس دیاں کہ بادشاہ علی کعبے چائے تے ماحول کیڑا ہی پھر مولا دے آن تو بعد کعبے دا ماحول کی بنے. پڑھیے قصیدہ سائیں. رب دے گھر نو وساون علی آ گیا رب دے گھر نو وساون علی آ گیا رب دے گھر نو وساون علی آ گیا جنہاں دے امام علی ہے ہاتھ بلند کر کے بولو حیدری گھر نو وساون علی آ گیا رب دے گھر نو وساون علی آ گیا رب دے گھر نو وساون علی آ گیا رب دے گھر نو وساون علی
ایک لازا سائی کڈو ادھی سطر میں پڑھنی ہے ادھی مرشد تواڈے نہ سوزیاں پڑھنی ہے اے سوزی بن سنتے لطفاسی ادھی سطر میں آکھن لگا تے ادھی تسی آکھیا ہے اگلی سطر پہ پڑھدا رب دے گھر نو وساون سریلے ہو تے پھر بھی چپ کر گئے سریلا بندہ تے چپ نہیں کردا چلو کوشش کرو میرے نال ملو تے اگلی سطر ہے اگلی سطر انہاں بندیاں واسطے جڑے بندے پوچھ دین کہ بادشاہ علی کعبے وچ کیوں آئے اے گل دے نہیں سر تے ذرا دو ترے دفعہ میرے نال ملو رب دے گھر نو وساون بس اتنا ادھی سطر تواڈے ذمہ ادھی میرے ذمہ رب دے گھر نو وساون ایک باری ہور آکھو تے اگلی سطر آکھیے رب دے گھر نو وساون رب دے گھر نو وساون علی آ گیا رب دے گھر نو وساون علی آ گیا کعبہ قبلہ بناون علی آ گیا علی سارے علی بڑی مہربانی سے بہت شکریہ کعبہ قبلہ بناون علی آ گیا کعبہ قبلہ بناون علی آ گیا کعبہ قبلہ بناون علی آ گیا کعبہ قبلہ ایک سطر صحیح میں توضیح نہیں کرن لگا تقریباً میں کو 20-22 منٹ ہو گئے پڑھ دیاں پیا میری ساری مجلس ایک پاسے تے میری سطر ایک پاسے او جتھوں تک باہری بادشاہ دے نوکر بیٹھے چلو انہاں دی اپنی موج ہے اپنے رنگ سن رہے ہیں تسی اندر ہی بادشاہ دے بارگاہ وچ جڑے بیٹھے ہو بادشاہ دے نوکر بیٹھے ہو گل نوکر دی سمجھ آوے پتر بھرا دی سمجھ آوے صرف دعا کر دے نصر وسر دی لوڑ ہی نہیں رب دے گھر نو وساون علی آ گئے کعبہ قبلہ بناون علی آ گئے اگلا سوال کرو ہویا کہ میں سطر پہ پڑھدا کعبہ قبلہ بناون علی آ گیا کعبہ قبلہ بناون اچھا اچھا مومنا دی زمانے تے عید ہو گئی مومنا دی زمانے تے عید ہو گئی منکراں نو جلاون علی آ گیا آئے حیدری حیدری کیا کہنے جناب حیدری تہاڈی بڑی مہربانی میں پھر آکھ دینا سائیں میں پھر آکھ دینا منکراں نو جلاون علی آ گیا منکراں نو جلاون علی آ گیا منکراں نو بندے آدن بھائی بڑے خوش ہوندے ہو رجب دا چاند چڑھدا تے 9 10 11 12 13 ایڈے سونے لباس ایڈے سونے تواڈے چہرے کھلے مسجداں سجدیاں بارگاہ سجدے لائٹنگ ہوندی ہے ایڈا اہتمام کردے کیوں جڑے لوگ اجے سوال کردے نے خوش کیوں ہوندے ہو تے میری طرفوں انہاں پیغام چ دیویا ہے کعبہ قبلہ بناون علی آ گیا کعبہ قبلہ بناون ستر سنیا کیوں خوش ہونے بھائی علی والے سر چلیا بھائی آ گیا کعبہ قبلہ بناون سارے رل کے مناؤ علی دا جشن رل کے مناؤ علی دا جشن ساڈے دکھڑے مٹاون علی آ گیا حیدری بڑی مہربانی سے بہت شکریہ لو بار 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 ایک حکم آئی ایک سطر میں عظمت حسین تے پڑھدا او دے بعد میری 10-12 منٹ مصائب دی نوکری میں تہاڈا سلام کردا بندیاں نو پتہ ہی نہیں لگا جو امام حسین علیہ السلام دی عزت کتنی بلند اور ایک منت میں ہور کردا ہوں اور دسدا ہوں کہ جتھے گل سخی حسین دی ہوے اوتھے گل شیعہ سنی بھراواں دی ساجی سمجھ دے ہو اکٹھی سائیں مشترکہ چونکہ ویکھو نا حسین صرف شیعہ دے تے نہیں گل سخی حسین دی ہوے تے گل نبیاں دے سلطان نبی دے نواسے دی ہوے تے گل بادشاہ محمد دے پتر دی ہوے تے گل تے پھر دونوں ویڑیاں دی سائیں ساجی ہے اکٹھی ہے چلو کچھ لوگ اجے یاد ہے نا حسین صرف شیعہ دا امام ہے اگر شیعہ سنی بھائی رل دے ہو اس ویڑے دا نوکر اس ممبر تے کھلو کے زیادہ نہیں بھراواں دے حکم دی تعمیل وچ پنجابی زبان دیاں 2-4 سطراں جنہاں تے ترس کیتا لیا دل ہوے تے جہان نو دسیے جو عزت حسین کتنی بلند ہے سائیں رب دی سو مقروض جہان حسین دا ہے رب دی سو مقروض جہان ایک بار میرے نال ملو بازو بلند کر کے بولو حیدری دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری جہان حسین دا ہے
بار بار آخ رہے ہیں رب دی سو مکروز جہان حسین تے ایڈا پیارا لفظ سارے آنکھوں تے لطف آوے رب دی سو مکروز جہان حسین دا ہے میں اگلی ستری دسن لگا جو کہندے حسین تے بابا جی کون ہے حسین دا میں ونڈ پیا کردا رب دی سو مکروز جہان حسین دا ہے رب دی سو مکروز جہان حسین دا ہے غیرت مند ہر ایک انسان حسین دا ہے بسم اللہ میں بسم اللہ کرا سر بولو حیدری ایک وانڈ کرنی ہے سارا قصیدہ نہیں اسے وانڈ دا حکم ہے اے میرے ہاتھ بدن سائی میں 10 12 13 سال ہو گئے بطول دے پتر دی نوکری دے دیا اور جتنے صاحب میرے اللہ لکھے نو بھی سخی حسین دی نوکری جو بابا جی کچھ ترس ہوندے تے کچھ کرم ہوندے علی دی پاک بیٹی دا او ترس علی کو 70 پڑھنی ہے نہ 10 12 سال پہلے میں دی ونڈ کر سکیا میرے خیال وچ نہ آن تک ان دی ونڈ ہو سکسی جڑیاں 17 من مخدومات آ کیتیاں انہاں 17 تے سلام ہے کسے گل سنائی کسے علاقے چ کو گھر آئی سکی حسین دیاں دشمناں دا انہاں چو ایک بندے تے کرم ہویا تے اس گھر تے غازی دا علم لایا اس علم لایا رشتہ دار چھڑ گئے برادری چھڑ گئی خاندان چھڑ گیا میں ہر منبر تے آدرانا جنوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑدا پھر اس مجلس کرائی ماتم کیتا عزاداری ہوئی قریب کریے انہاں دسیا بھائی کوئی 2 4 5 مہینے تو بعد وہ پھر کسی جگہ تے اکٹھے ہو گئے وہ دے فیملی والے سارے خاندان والے کو فنکشن ایونٹ ہو سی وہ اکٹھے ہوئے تے خاندان والے سائیں اس نوں تانا مارن لگ گئے ہاں جی جنوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑدا او کسی جگہ تے اکٹھے ہو گئے رب دی سو مکروز جہان اے تواڈے واسطے کھول گیا رب دی سو مکروز جہان غیرت مند ہر ایک انسان اچھا اکٹھے ہوئے نا تے او پھر رشتہ دار اس نوں تانے مزاق چنگا بھلا وسدا ہے علم لائی اسی چھڑ گیا وہ چپ رہا سنی بھائی وانڈ ماتم کیتے اسی تیرے تو دور ہو گئے وہ خاموش رہا مجلس کرائی اسی تیرے تو پیچھے ہٹے وہ چپ رہا ایک خاندان والے بندے اس نوں تانا ماریا اس کہ تو جو نبیاں دے سلطان نبی دے پتر دے بوئے تے جھکے ہیں حسین تین دتا کی حسین ٹر جائے بندہ مجلس چوں جڑا عزت حسین جان دے تے اجے نہ بولے حسین کولو تے لبھیا کیا ہے ہن شبیر دے نوکر نو جلا لایا اپنے رشتہ دار دا ہاتھ نہ پیاس اپنی حویلی وچ داخل ہوئے اشارہ کر کے دیا دساواں سونے شان حسین دی کی آؤ مایا بھیڑ ادھی پیچھے رہ گئے بھائی آئے جس جہان نو رشتیاں دی ونڈ دسی ہے نا اس بادشاہ دا نام حسین ہے سن شان حسین دی کی یاد رکھے سارا قرآن حسین دا ہے رب تو پوچھے لے رب رحمان حسین میرے حصے دا کافی آؤ اس گھر نو روئیے جنہ دا گھر اپنا ہی تے راہن کسے نہ دیتا دیاں لی دیاں راضی ہونے چونکہ میں اگے دسے ہے کہ تھوڑے دن ہوئے ملکہ شام دی ذری تو واپس آیا بابا جی ہر سال سبب بن دن تو علی دی دھی دی نگری چ نوکری ہو جاندی جڑے شام دے دوار ہو نا جی پچھلے 2-4 سالاں تو اونا واسطے گل ہے وہ ہائے کر دے ویا میری گل دی تائید کر دے ویا کہ آج بھی غربت علی دی دھی دی قبر تے کیویں غربت ہے بابا جی جان دے اس دن اور جتنے بزرگ بیٹھے آج بھی وقت مقرر ہے علی دی دھی دی ذریعے سے عزادارو روے نہ لیو ماتم کرن نہ لیو اس وقت تے علی دی دھی دی ذریعے دا دروازہ کھل دے پھر وہ جدہ وقت ختم ہونے لگ گئے تو خدام ظاہرن اکثر میں ذریعے خالی کر دیو ملک دے حالات نہیں ٹھیک پھر اتھے حوصلہ تے یاد آندا ہے نا بی بی اتنی غربت ہے لوگ تانوں قبر وچ چین نہیں لین اللہ تہاڈا ماتم قبول فرماوے سر دھیاں لی دیاں تہاڈے تے راضی ہو جیندی رہیے تے لوگ پتھر مریندے رہے آئے ہو میرا اللہ
जे दुनिया तो टुरीए तो लोग कबर नाल ही दुश्मनी पे कर दे। जुर्म इको आई जो अली दी धी आई, जुर्म इको आई जो मुहम्मद दी नवासी आई। लो एक वैंड दी सत्र पढ़दे आए, उस सत्र ते तुहाडा सलाम कर दे। कैदा निभा के जदों आइए मेरी सैन करबला, रो के आखे शाम दी मुसाफिरा। कैदा निभा के जदों आइए मेरी सैन करबला, रो के आखे शाम दी मुसाफिरा। कैदा निभा के जदों आइए मेरी सैन करबला। एक बंद पढ़ना चाहना, एक वैन करना चाहना, क्योंकि जदों ही आलिया कोल जाविए कुछ सत्र ऐसी होंगी जिन्हां ते तरस हुंदा अली दी जख्मी धी दा। पढ़दा पिया जड़ा उजड़ के बकिया, आयो वल्लैये गाल लगी ज़ैनब मां दे। वो मैं अरब दे कोल बाजार डिठे तेरे पुत्र अब्बास दे। बड़े माणा नली दियां धियां नू, मैं अरब दे कोल बाजार डिठे तेरे पुत्र अब्बास दे। अरब दे कोल बाजार डिठे तेरे पुत्र अब्बास दे। खतर में इश्क दो दफा की, तेरा मिजाज मिले ते वैन सुन। बीबी यादी एक साल बराबर ओ मोहताज रे अम्मा, मेरे वालिस पाक रिदा दे। मां दी कबर ते झड़िए ते वैन करके आदिए मैं बोलियां नाल शराबी दे तेरा पुत्र सजा दे। बीबी आदि अम्मा कबर चु बाहर आधी जख्मियों के वाला। वाह भाई वाह, ए तुहाडे ते अता है आलिया दी। मैं नौकरां जितनी बारी आखो नौकरां। बीबी आदि एक साल बराबर ओ मोहताज रे अम्मा, मेरे वालिस पाक रिदा दे। ओ मैं बोलियां नाल शराबी दे तेरा पुत्र सजा दे। बीबी आदि अम्मा हुसैन कुसदा रहा है, मैं 70 कदम ते आदि रही ना मारो मेरा बागी नहीं न मार। छुट गई अस कैदा। एक जुमला चूंकि साल दी मेहनत है। 53 चुतरा महमल। एक तुहाडे नाल गल है, जितने धियां दे प्यो बैठे हो तुसी ताईद कर दे आए। धी जेडे अरसे बाद ही पेके शहर आवे, धियां दे मुकद्दर होंदे ना साईं। एक गल जरा देहन च रखिया है कि जिसले अली दी धी मदीने दे बाहर आई है ना ते जख्मी हथ नाल महमल दा पर्दा हटा के आदी सज्जाद केड़ा शहर है। इमाम बोले नहीं हुण मैं गल कर जावां जिन्हां दियां धियां दूर रहिंदियां ने। बई तुसी ते हाय करे आए ना बाबा जी, धियां अपने पेके वतन दे दरख्त तक याद रखदियां। जितने अरसे बाद ही आवे, साल 2 4 5 साल, जितने साल बाद ही आवे ना, जे पेके घर तो दूर होवे ते नाल वालियां नूं दस्सण लग पौंदियां ना, ओ घर मेरा पेका है, ओ गली मेरी पेकी है। रोवे ना लिया बंदे आदे नशिया रोंदे न जे ना रोवीए। पौने 2 साल दे बाद महमल दा पर्दा हटा के आदिए सज्जाद केड़ा शहर है। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह। कदी हाय न करो जेड़े हाय करके पै रोंदे हो। बीबी आदि सजाद केड़ा शहर। बोलिया नहीं बाकिर दा बाबा, इन सर झुकिया ते रात दे चुके सजाद दे जमीन ते ढठे। बीबी आदि रात ते न रो ना, जुमला सुनिया रात न रो, मैं तो सिर्फ ना पूछे। जिगर ते हथ रख के आदे अम्मा किवें न रोवां, कायनात विच कोई एक धी विखा जेड़ी पेके शहर दे बाहर आके पूछे जो ए केड़ी जाए। बीवी आदि रो ते नहीं ना, इथाई बुजुर्ग जाकिर आदे रो नहीं, हौसला कर, मैं अली दी थी हां। सजाद मेरे अल ते वेख ना, मैं जिंदगी च पहली बार आज मदीना बाहरों खलो के वेख्या। कोई मनादी वाला भेज जेड़ा मेरी आमद दी तलजीग आख सही। हाय
علی دی دھیاں راضی ہونی باویری پا دن بی بی مدینے دے باہر آ کے آکھیا ہے نانے دا شہر میں قبول نہ کرے بی بی آدھی کو منادی الہی تبھیج ایک جملہ اور پڑھن لگا بشیر پتر جدلم دا مہاری اس نو زین العابدین فرمایا وانی مدینے دی گلیاں چلان کر جو مدینے دے سردار والا ہیں لفظ سردار علی دی دی سنے بی بی آدھی بشیر والا دھر جھکا کیا دا اعلان نہیں کرنا بی بی آدھی ایو اعلان کری آکھے او آ گئی ہے جندہ غازی مارا گئی ہے بی بی آدھی ہر گلی محلے بازار چ دسی لوگوں آ گئی ہے جندے بھرا مارے گئے بشیر سے عالم چایا گربان چاک کیتا آستینہ الٹ لیاں ہر گلی بازار اعلان کیتا کوئی بندہ تے سوال کرے کہیں سنے اسی بشیر دا اعلان بزرگ ذاکرین پڑھ دے ہوندے آئے علماء تو ایویں سنے غازی عباس دے پتر سنے بھاج پیا اوتھے آئے جتھے ام البنین سین مٹیاں تے بیٹھی آئی قدماں تے ہاتھ رکھ کے آدے دادی رونا بند کر ساڈے سجن والا ہے ان غازی دی ماں سر چاہے بی بی آدھی کہیں دسی آدھے دادی ایک بندہ ہے جڑا اعلان ودا کر دے جو مدینے دے سردار والا ہے دادی تو صحیح دسے آئی نا جو مدینے دا سردار تا ایک اکبر دا پیوگے بابا جی ایک جملے واسطے میں محنت کردا پیا اس دیتے ندی ہائے میری ذاکری واسطے نہیں ملکہ شام نو راضی کرن واسطے بلند ہوئے تو میں سلام کراں کتھے ہو سکیا اس چوک کے چلان ودا کر دے پتر دا ہاتھ ناپ کے میری سین اتھے آئی ہے جتھے بشیر آئی اللہ واسطے کچھ گلوں دیاں جنہاں دا تعلق اشارے نالے بلا تشبیہ وکھیا ہے ان غازی دی ماں کن کیتی ان ہاتھ دا اشارہ کر کے بی بی آدھی اعلان تو کیتا ہے آدھے جی ضعیفہ اعلان میں کیتا ہے بی بی آدھی جے اعلان تو کیتا ہے تو سب تو پہلے ڈسا میرا غازی ولے ہے یا کوئی نہ آدھے ضعیفہ غازی دا کیوں پوچھ دیئے بی بی آدھی اگر میرے غازی دو خیر ہے وہ تو حسین دو ہی خیر بی بی آکھے نا میرے غازی تو خیر ہے راضی روے ایسا ہی میرے غازی تو خیر ہے انہیں بشیر زمین تے جھڑ پیا ہاتھ بننے سے سر جھکا کیا دے ضعیفہ غازی دے کیا لگ دے ہو بی بی آدھی ہے میرے تے اللہ دا احسان ہے میں حضرت عباس دی ماں سر جھکا کیا دے بی بی جملہ سنی بی بی جے تو غازی دی ماں ہے وقت فاتحہ قبول کر تیرا پتر بھج دے گھوڑے دی زین تو لہ گیا ام البنین آدھی ہے میرا غازی جو لتھا میرے عباس نو لہنا لے کتنے آئے آدھے بی بی ایک بندے وار کیتا تیرا غازی بھج دے گھوڑے دی زین تو لہ گیا بی بی آدھی الزام نہ لا ماں میں ہوا پیو علی ہوئے کائنات چما پتر ہی نہیں جمیا جڑا میرے غازی دی آنکھے اللہ مان اللہ مان اللہ مان اے ماتمی دی ہائے میں نوکرہ سائی میں نوکرہ لوہک وین جس سے آلیہ دتر سے بی بی آدھی ہے میرا غازی تا 9 لاکھ تو نہیں لاندہ بشیر زمین تے جھڑے ہیں تے ہاتھ سر تے رکھے بشیر آدھے نہیں 9 لاکھ فوج تو لاندہ غازی انہوں چوپ شبیر دکھا گئی اوہ دی موت علی دیاں دھیاں دے ایک پال وچ ماں سینے تے ہاتھ مار کے آتھا ہے حسین ان دی موت علی دیاں دھیاں دے ایک پال وچ ماں اوہ جڑے لاہور علی ملکہ دے ظاہرو اکو بیڑے بشیرہ دے ان دی 32 سال ندی کول محنت باسیوں ویلے مل پاس سو جدا سین رکیا تو پہلے وہ ان دی لاش تے صدقہ صدقہ نوکران دھی علی دی ارادیوں نے ان دی 32 سال دی کول محنت باسیوں ویلے مل پا جدا سین رکیا تو پہلے وہ ان دی لاش تے ستر میری آخری میں سیدہ بطول دے پتر دا دوارا میں ہاتھ بدی کھڑا ایک باری جتنے ہلکے دے ماتمی ہو سجا بازو چوے آئے اللہ واسطے ہو وینے جس وین تے علی دی دھی دا ترس ہے اور کوئی ماتم کرے نہ کرے جڑے ہاتھ بلند ہوئے ساری سینے دا ماتم کرے آئے سوال کرو غازی دی مانو جو پتہ لگ گئے کتھے آئیے بزرگا دے اتھے آئیے جتھے محمد دی دھی دی قبر آئی کھلوتی نہیں میری سین قبر تے جان کے پہ یادی بی بی وہ میں معافی
منگڑ آئیا قبر حل گئی ہے زہرا دن غازی دی ماں معافی کیوں منگ دیئے اچھا وین کر کے پیا دیئے میں نال حسین دے گوریا ماتم دے عباس تو قسم یا حسین بی بی آدیے لٹے کوئی نہ چاہے